السلام علیکم دوستو، لو جی اسیں ساہیوال توں نکل کے عارف والا جا رہے آں۔ ہاں جی، الحمدللہ عارف والے دا سفر جاری۔ ایہہ ویکھو پنڈاں دا پرانا ماحول جیہڑا ساڈے علاقے چوں مک گیا۔ ایہہ ویکھو، ایہہ سائیڈ تے اجے وی ہے وے۔ ایہہ مطلب باہر ای نا۔ ایہہ ویکھو، ایہہ سائیڈ تے نہر چلدی اے پئی، جیویں ساڈا نکا جیہا سوآ ہوندا، اوڈی نہر اے۔ ایہہ جی مٹھیائی والی دکان اے، بیکری اے۔ ہاں جی، سموسے، پکوڑے، جلیبیاں ایتھوں لبھ جاندیاں نیں۔ ایہہ اڈا ماشاءاللہ کڈا صاف ستھرا روڈ اے۔ اچھا، اک گل ہے وی علاقہ بھاویں ساڈی نسبت تھوڑا جیہا پچھے وے، لیکن صاف ستھرے روڈ نیں، انج بالکل جیویں شیشہ ہوندے نیں نا۔ ساہیوال توں فیصل آباد، ڈجکوٹ، سمندری، اگوں ایہہ مطلب جیہڑا علاقہ عارف والے والا اے۔ ہاں جی، روڈ بالکل انج صاف ستھرے۔ ساڈے سیالکوٹ دے وچ تے جناب سڑکاں دا رونا ای نئیں مکدا۔ ہاں جی، پٹ وی لین تے 4-4 سال، 5-5 سال سڑک ای نئیں بناندے۔ ایہہ ویکھو جی، آ کے کھلوتے آں فیر اک ہوٹل دے اتے۔ ہاں جی، منظر کیچ کرن واسطے صرف، اور روٹی کھان واسطے نئیں کھلوتے، کیونکہ سفر دے وچ روٹی دی بجائے زیادہ پانی تے فروٹ پھل نوں ترجیح دتی جا رہی اے۔ سو ایہہ جناب اے نہر اے، جیویں ساڈا کھال وڈا ہوندا نا، جیہنوں ایہہ اوڈا کھال اے، تے ایہناں دی نہر اے۔ ہاں جی، ایہہ جناب آرام کر رہے نیں جناب، سکون دے نال نہر دے کنارے۔ ایہہ سماں والا اوہ مشیناں پئیاں سن۔ لو جی، اگے فیر سڑکے چڑھ گئے آں۔ ہن جا رہے آں اسیں عارف والا۔ ایہہ مکئی بے بہا اے، انج تاکاں لگیاں نیں۔ ایدھر مکئی دی فصل بے بہا اے جناب۔ لو جی، ایہہ اگے آؤندیاں آؤندیاں اک ٹاکیاں بجھیاں جیہیاں سانوں نظر آئیاں تے ہاں، کھلونا مناسب سمجھیا کہ ویکھیے ایتھے کی اے جناب۔ اوہ اک وڈیرے جیہے بزرگ سانوں بیٹھے نظر آئے۔ اساں آکھیا چلو بابے ہوراں نوں پچھنے آں وی کی مسئلہ اے، کی ماجرا اے، ایتھے ایہہ ٹاکیاں شاکیاں بوٹے نوں کیوں بنھ کے بیٹھے او، گانے شانے، گھنگریاں، ٹلیاں کیوں بجھیاں نیں؟ آؤ ویکھو بابے ہوراں نال جیہڑی گل ہوئی اے، ویکھو تے انجوائے کرو۔ ایہہ ویکھیو جی، ہن جیہڑی بابے ہوراں نال گل ہون لگی اے نا، ایہہ سائیں قطب شاہ ہوریں۔ ہاں جی، محمد پناہ، سوری، محمد پناہ۔ السلام علیکم جی۔ بابیو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ سب خیر خیریت؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ کیہڑی جگہ اے؟ ایہہ سائیں محمد پناہ دی۔ ہاں، دربار سائیں محمد پناہ دی۔ اچھا، دربار سائیں محمد پناہ۔ ہاں جی، ہاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے ایہناں دا کی اپنا، کیوں ایہہ کپڑے شپڑے کیوں ٹنگے نیں؟ ایہہ منتاں والے بنھ گئے جی۔ جنہاں منتاں منیاں نیں، اوہ ٹنگدے نیں؟ ہاں جی، ہاں جی۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک۔ تے منتاں پوریاں ہو جاندیاں؟ بالکل پوریاں تاں کریندا لجپال۔ واہ، واہ، واہ۔ بالکل کوئی شک ای نئیں۔ آہا۔ ہاں، ویکھ لے، بالکل۔ ٹھیک اے، ٹھیک اے۔ جیہڑی منت منی، اوہی پوری ہو جاندی؟ بالکل، جیہڑی منو۔ ٹھیک۔ انشاءاللہ، فوری طور۔ فوری طور تے پوری ہوندی؟ بالکل، انشاءاللہ۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ہاں، ایہہ پڑھو، پڑھو کرنی اے، کاکے نے جھگیاں، کاکے بندے کھڑے پڑھو۔ ہن جاسیں نا توں، ہاں۔ آپ نگاہ مار لویں۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک اے، جیہڑی منت مناں گے، اوہی پوری ہوئی جاندی۔ بالکل، بالکل، انشاءاللہ۔ تے منہ بھاویں بندہ کسے نوں دسے نہ، اونج دلوں من لے تے پوری ہو جاندی۔ دلوں، دلوں، بالکل۔ نیت برکت ہو۔ نیت توں، ہیں؟ ہاں، بالکل۔ چلو میں ایہہ فیر مطلب جیہڑی منت پوری ہوئی اے تے جیہڑی مرضی آ کے شے فیر ایتھے چڑھاوا چاڑھ جو۔ بالکل، بالکل۔ ہاں، چلو میں منت ماننا، اک بندہ اے بڑا گریٹ اے۔ جی۔ تے اوہ جے وزیر اعظم بن جائے نا اگلیاں 6 مہینیاں دے وچ، تے ایتھے جناب عالی پورے تمبو ٹنگ جاندے آ کے۔ جی، جی۔ آہو، ایہہ نکے نکے کپڑے فیر کی ٹنگنے آ، فیر ٹنگے بندہ تے فیر لیا کے پورے ٹینٹ لائے ایہدے تے۔ جی، جی۔ ہاں، واہ واہ۔ تہاڈا ناں کی؟ سکندر میرا ناں۔ سکندر ناں۔ ٹھیک، ٹھیک۔ تسیں ایتھے ای ہوندے او؟ ہاں جی، ایتھے۔ واہ بھائی واہ، کیا بات۔ ایہہ اگوں ایتھوں عارف والا کنا جے؟ عارف والا ایتھوں ہے کوئی ادھے گھنٹے دا راہ؟ یار، پکا نئیں، ہوسی 10، 12 میل ہوسی۔ 12 میل ہوسی؟ اتنا ہوسی۔ ٹھیک اے، ٹھیک اے۔ گڈی نوں کیہڑا پتہ، چلی رہے ساں۔ ہاں، ایہہ تے گل اے، جو گڈی ایہنوں کیہڑا۔ ہاں۔ واہ بھائی واہ۔ چلو ٹھیک اے بابا جی، اوکے، شکریہ، لو you, thank you. واہ واہ۔ لو جی، ایتھے جی ایہہ ٹلیاں شلیاں بنھیاں نیں، جیہڑا جناب منت پوری ہوندی، اوہ آ کے تے فیر اپنے حساب دے نال کر جاندے۔ السلام علیکم جی بھائی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ کنے the glass جی؟ 100 دا؟ تے غصے غصے کیوں او؟ چلو، پانی ٹھنڈا اے جی؟ اک گلاس پانی ٹھنڈا تے اک مینگو شیک بنایا، ہاں۔ ٹھیک۔ بلکہ صرف اک روہ دا گلاس دے دیو، پانی وی رہن دیو، ہاں۔ ٹھیک۔ مہربانی۔ بھائی، کی حال اے؟ ٹھیک او؟ لو جی، میں ساہیوال توں عارف والا مین چونک دے وچ پہنچ آیا تے میری موٹر سائیکل دا تیل مک گیا۔ ایہہ میں بوتل چ پوا کے اپنے بستے بیگ دے وچ رکھیا سی تے اس واسطے نہیں ساں پٹرول پمپ توں پواندا تیل، تاکہ پتہ لگے کہ سیالکوٹوں ٹینکی فل کرائیے تے کنے کلومیٹر چلدی اے موٹر سائیکل اور کتھے جا کے پٹرول مکدا اے۔ سو سیالکوٹوں ٹینکی فل کرائی سی تے عارف والے آ کے پٹرول مکا سی۔ تے ایہہ جناب، اس ٹائم اسیں عارف والا چونک دے وچ۔